السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نعمة الله۔ عقیدت اور محبت نال دو چار مرتبہ مل کے درود شریف دا نذرانہ پیش کر لو۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله۔ الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين۔ الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين۔ بھائی آصف صاحب نے آندے ہی کہیا جی، ایہہ کلام پڑھنا۔ چلو جی، جیہڑا سدیا جو تساں تے جو آکھنا جو پڑھنا ہے۔ جتنا دیا سرکار نے مجھ کو، جتنا دیا، جتنا دیا، جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں۔ پڑھ سکدے ہو نال تے؟ اک واری مل کے آکھو، جیہدا جیہدا یقین ہے اسی اینے جوگے نہیں ساں جنا سانوں عطا کیتا گیا ہے، او مل کے آکھو ذرا، جتنا دیا سرکار۔ مجھ کو اتنی میری اوقات نہیں، یہ تو کرم ہے ان کا ورنہ، یہ تو کرم ہے، یہ تو کرم ہے، یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔ تو بھی وہیں پر جا جس در پر سب کی بگڑی بنتی ہے۔ سبحان اللہ ہی آکھ دیو اک واری مل کے ذرا۔ تو بھی وہیں پر جا جس در پر سب کی بگڑی بنتی ہے۔ اک تیری تقدیر بنانا، اک تیری تقدیر بنانا ان کے لیے کچھ بات نہیں۔ اور غور تو کر سرکار کی تجھ پر کتنی خاص عنایت ہے۔ غور تو کر سرکار کی تجھ پر کتنی خاص عنایت ہے۔ کوثر تو ہے ان کا ثنا خواں، کوثر تو ہے ان کا ثنا خواں، یہ معمولی بات ہے۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا توں بعد آقا نامدار، مدنی تاجدار، محبوب پروردگار، شب اسرا دے دلہا، سید الانبیاء، امام الانبیاء، خطیب الانبیاء، سرتاج الانبیاء، سند الانبیاء، تتمہ انبیاء، میزان الانبیاء، خاتم الانبیاء، ختم الانبیاء، بلکہ فخر الانبیاء۔ فخر آدم و بنی آدم، نور مجسم، شفیع معظم، ہادی کل، دانائے سبل، مختار رسل، مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد، خطیب اہل سنت حضرت مولانا علامہ الحافظ القاری محمد آفتاب احمد صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ، خطیب اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد افضل صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ، مقتدر محتشم سامعین حضرات، اج دی خوبصورت محفل پاک جس دے اندر میں اور تسی سب حاضر ہاں، دعا ہے اللہ رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ اللہ کریم ساڈی اس حاضری نوں اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ جناب عابد حسین بندیشہ صاحب، جناب محمد آصف بندیشہ صاحب اور انہاں دے برادران نے جس عقیدت و محبت دے نال اس خوبصورت محفل پاک دا اہتمام و انصرام فرمایا ہے، دعا ہے اللہ رب العالمین انہاں نوں دارین دیاں سعادتاں عطا فرمائے۔ حضرات گرامی، انشاءاللہ تھوڑی دیر توں بعد پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ صوفی محمد اسلم چشتی نظامی صاحب، انشاءاللہ آپ بھی اسٹیج دی زینت بننے والے نیں۔ بغیر کسے لمبی چوڑی تمہید دے جناب دے سامنے قرآن پاک دی دو آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ احکم الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا، یا ایھا النبی، یا ایھا النبی۔ اکثریت نال مترجمین نے جدوں اس دا ترجمہ کیتا، یا دا ترجمہ کر گئے، اگے پوری آیت دا ترجمہ کر گئے، پچھلی ساری آیت دا ترجمہ کر گئے، لیکن جدوں نبی دے معنی دی واری آئی تے اوہدا ترجمہ ہی چھڈ گئے۔ میں کی عرض کیتا ہے؟ یا دا ترجمہ کر گئے، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، ایہدا ترجمہ کر گئے، و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا، ایہدا ترجمہ کر گئے۔ اس توں پہلیاں آیتاں آئیاں، انہاں دا ترجمہ کر گئے، پر جدوں ایھا النبی دا واری آئی، اوہدا ترجمہ ہی چھڈ۔ ہن قبلہ علامہ صاحب، دو چیزاں سمجھ چ آندیاں نیں۔ اک چیز تے وے کہ جس بندے نے ترجمہ قرآن پاک دا کیتا ہے، یا تے اوہنوں نبی دا ترجمہ آؤندا نہیں تاں نہیں کیتا۔ جاگدے ہو نا بھائی؟ بس 4 توں 5 منٹ دے دیو، فیر مینوں پتہ تسی جو چاہندے ہو۔ ہاں، اوہ جیویں بھائی عابد صاحب نے آکھیا بھئی سابقہ خطیب ہے جی، میں سابقہ وی ساں تے ہن وی ہاں۔ ہاں، اوہ نہیں تے عموماً ہوندا ہے کہ اک مولوی، اک خطیب کسے علاقے چوں، اک مسجد چوں ٹر جائے نا، اوہ پرت کے بندے اس علاقے دا، اوہ چھڈو یار، بڑی واری سنیا ہے۔ لیکن ایہہ تسی ست چک والے اس بات دے اتے سلام پیش کرنے دے قابل ہو کہ تہاڈے کولوں میں گیا تے الحمدللہ تساں بے وفائی نہیں کیتی، وفا کر کے وکھائی۔ الحمدللہ۔ 3 سال دا عرصہ میں اس مسجد دے اندر گزاریا اور 3 سال دے عرصے دے اندر جمعہ وی پڑھایا ہے تے اوہدے نال نال تقریباً مہینے دے اندر کوئی اک، دو، تن پروگرام وی ہوندے رہے۔ تے جدوں دا چھڈ کے گیا، اس توں بعد تے یاد ہی نہیں کنے کو کر چھڑے نیں پروگرام۔ ایہہ تہاڈی محبت ہے اور ایہہ محبت ہے الحب فی اللہ والبغض فی اللہ، کہ محبت وی اوہدی رضا دی خاطر تے جے کسے نال نفرت ہے تے تاں وی اوہدی رضا دی خاطر۔ میں ایتھے اک حدیث پاک عرض کر دینا، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نیں، قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ ارشاد فرمائے گا، جیہڑے بندے میری عزت اور عظمت دی خاطر اک دوجے نال محبت کردے سو، اج کھڑے ہو۔ کتھے نیں اوہ بندے جیہڑے میری عزت دی خاطر، میری عظمت دی خاطر اک دوسرے نال محبت کردے سو؟ بندے کھڑے ہو جان گے، یا اللہ اسی حاضر ہاں، کی حکم ہے؟ اللہ فرمائے گا، اج دے دن میں تہانوں اپنے عرش دا سایہ عطا کرن لگا۔ اج دے دن تہانوں میں اپنے عرش دا سایہ عطا کراں گا۔ کیوں؟ فرمایا، اج دے دن عرش توں علاوہ ہور تہانوں کدھرے سایہ نظر نہیں آئے گا۔ تے گرامی قدر حضرات، جیہڑا بندہ صرف اوہدی رضا دی خاطر پیار کرے نا، اللہ اوہنوں فیر ایہہ مقام عطا فرماندا ہے۔ میں عرض کر رہیا ساں کہ جس بندے نے پورے قرآن دا ترجمہ کر چھڑیا، اوہنوں یا دا معنی آؤندا سی، انا دا معنی آؤندا سی، ارسلناک دا آؤندا سی، شاہدا، مبشرا، بشیرا، نذیرا، سارے معنی آندے سن، لیکن اوہنوں نبی دا ہی معنی نہیں آیا۔ دو چیزاں سمجھ چ آندیاں نیں کہ پہلی گل ایہہ وے، یا تے اس بندے نوں نبی دا معنی نہیں سی آؤندا، دوجی گل ایہہ وے کہ اوہنوں ترجمہ آؤندا سی، پر اوہنے آکھیا جے نبی دا ترجمہ کراں تے میرے پلے بچدا کجھ نہیں۔ کوئی تھوڑا تھوڑا ہوں ہاں کرو، مینوں پتہ لگے جاگدے پئے او۔ اوہنوں ترجمہ آؤندا سی، اوہنوں پتہ سی۔ جس بندے نے قرآن پاک دا ترجمہ شروع کیتا، آخر اوہنوں اینا کو تے پتہ اے بھئی نبی دا معنی کی۔ اوہنے آکھیا جے میں نبی دا معنی کراں تے فیر میرا عقیدہ نہیں بچدا۔ تے اوہنے آکھیا قرآن پاک دا ترجمہ ہووے نہ ہووے، اپنا عقیدہ بچا جا۔ اوہنے اس نقطۂ نظر دے نال اوہنے ساریاں اگلیاں پچھلیاں آیتاں دا ترجمہ کر دتا، مگر جدوں نبی دے ترجمے دی واری آئی، اوتھے ڈنڈی مار گیا۔ اوتھے ترجمہ کی کیتا؟ یا ایھا النبی، اے نبی۔ اگرچہ ویکھیا جائے ٹھیک اے، کوئی حرج وی نہیں ایہدے وچ، لیکن افسوس ایہہ ہوندا اے، توں یا دا ترجمہ کیتا بھئی یا دا معنی اے اے۔ انا، بے شک ہم نے، ارسلناک، آپ کو بھیجا ہے، شاہداً، گواہ بنا کر، مبشراً، خوشخبری سنانے والا بنا کر، نذیرا، اور ڈر سنانے والا بنا کر۔ جنہے سارے لفظاں دا ترجمہ کر دتا اے، اوہنوں نبی دا ترجمہ کرن لگیاں کی مسئلہ سی؟ اچھا، جس وی ترجمہ کیتا نا جی، اوہنے انج ای کیتا، یا ایھا النبی، اے پیغمبر ارشاد فرما دیجیے، اے نبی ارشاد فرما دیجیے۔ اور میں قربان جاواں بریلی شریف دی سرزمین تے بہن والے غیرت مند سنیاں دے غیرت مند امام توں۔ تھوڑا جیہا مڈ کھولنا ذرا۔ اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ اجے تے ابتدائے عشق ہے روتا ہے کیا، میں کوئی 2-2.5 گھنٹے لانے نیں۔ تے تساں نعرے دا جواب انج ای دتا بھئی کوئی ادھے مونے گھنٹے والا ای۔ ہاں، تے محبت نال ذرا اک واری نعرہ لاؤ ہاں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ مسلک حق اہل سنت و جماعت۔ ایہہ تھوڑا جیہا رستہ دے دیو، قبلہ صوفی محمد اسلم چشتی نظامی صاحب، آپ تشریف لے کے آ رہے ہیں۔ بس بیٹھ، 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 بیٹھ۔ جزاک اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہتھ دوویں بلند کر کے جواب دیو، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، مسلک حق اہل سنت و جماعت۔ میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت، کشتۂ عشق رسالت، فنا فی الرسول، گدائے اولاد بتول، سید المناظرین، سید المتکلمین، غیرت مند سنیاں دے غیرت مند امام، مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے جدوں ایہدا ترجمہ کیتا تو آپ نے ایہہ نہیں کیتا یا ایھا النبی، اے نبی، ایہہ نہیں ترجمہ کیتا، بلکہ ترجمہ کیتا اے غیب کی خبریں بتانے والے۔ ایدھر والے آواز مٹھی آئی بھئی، بولو ذرا پیار دے نال۔ اے غیب کی خبریں بتانے والے۔ اک بندہ مینوں آہندا جی، ایہہ کی معنی ہے غیب کی خبریں بتانے والے؟ میں کہیا نبی کتھوں نکلیا؟ جیہڑا نبی دا ایہہ لفظ ہے، کتھوں نکلیا؟ نبی نابان چوں ہے۔ جیہدا معنی اے خبر دینے والا۔ آہندا فیر ایہدا معنی ایہہ کرو نا جی، اے خبر دینے والے۔ میں کہیا اعلیٰ حضرت رحمت اللہ علیہ سن کشتۂ عشق رسالت۔ ماشاءاللہ۔ میں کہیا اعلیٰ حضرت رحمت اللہ علیہ سن کشتۂ عشق رسالت، انہاں نے ایہہ معنی نہیں کیتا کہ اے خبریں دینے والے۔ انہاں نے کہیا اے غیب کی خبریں بتانے والے۔ ایہدی کی وجہ؟ ہن سوچی پے گیا بھئی ایہدا کی اے۔ ایہہ ریڈیو جیہڑا، ریڈیو ایہہ خبراں دیندا اے کہ نہیں؟ کیوں بھائی؟ چلو، ریڈیو ہن پرانا زمانہ ہو گیا، نہیں شاید ہووے ریڈیو۔ ایہہ ٹیلی ویژن چوں خبراں ملدیاں نیں کہ نہیں؟ بولو سہی، ملدیاں نیں نا جی خبراں؟ ریڈیو وی خبراں دیندا اے، ٹیلی ویژن وی خبراں دیندا اے، ایہہ موبائل وی خبراں دیندا اے۔ لیکن ایہدا ایہہ مطلب نہیں کہ ایہہ ریڈیو جیہڑا اے، ایہہ وی نبی ہو گیا، موبائل وی نبی ہو گیا۔ نہیں، نبی اس ذات نوں آکھیا جاندا اے جیہڑی ذات بیٹھی فرش تے ہووے تے خبراں عرش توں اُتے دیاں دیندی ہووے۔ ہاں، اللہ۔ اللہ کریم نے فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ فرمایا، واللیل دیاں زلفاں والیا، اے غیب دیاں خبراں دینے والے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ اے غیب دیاں خبراں دینے والیا، سوہنیا، بے شک اساں تینوں گواہ بنا کے بھیجیا اے، بے شک اساں تینوں حاضر و ناظر بنا کے بھیجیا اے، بے شک اساں تینوں حاضر و ناظر بنا کے بھیجیا اے۔ سوہنیا، اساں تینوں خوشخبریاں دین والا تے ڈر سنان والا بنا کے بھیجیا اے۔ اچھا، ایتھے بعض مترجمین نے ایہہ وی ترجمہ کیتا اے، نذیرا دا معنی کیتا اے ڈرانے والا۔ کی ترجمہ کیتا جی؟ ڈرانے والا۔ اعلیٰ حضرت نے ایہہ نہیں ترجمہ کیتا ڈرانے والا، بلکہ فرمایا ڈر سنانے والا۔ ڈر سنانے والا۔ ڈران دیاں کئی شکلاں ہوندیاں نیں، بندہ اوہ چہرے دے اُتے ماسک پا کے وی بندہ ڈراندا اے، کوئی ہور کئی شکلاں بنا کے وی ڈراندا اے، پر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایہہ شان لے کے نہیں آئے، میرے نبی ڈر سنان واسطے آئے۔ ہاں، سرکار علیہ الصلوٰۃ والسلام ڈر سنان۔ لو جی، اگلی آیت سننا، فیر ایہدے تے انشاءاللہ تھوڑی جہی گفتگو کرنے آں۔ اللہ کریم نے فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندا اے، وداعیا الی اللہ باذنہ۔ فرمایا، اے سوہنا، اوہدے اذن دے نال اللہ ول دعوت دین واسطے آیا۔ وسراجا منیرا، تے فرمایا، چمکدا ہویا سوہنیا، اساں تینوں آفتاب بنا کے روانہ فرمایا۔ چمکدا ہویا آفتاب۔ حضرات گرامی، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے تبلیغ کس انداز دے نال فرمائی اے، اج میں اس حوالے نال تھوڑی جہی گفتگو کرنا چاہنا۔ آقا کریم علیہ السلام نے تبلیغ کس انداز دے نال فرمائی؟ توجہ ہے نا جی سارے؟ اک واری محبت نال سارے کہہ دیجئے ذرا سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تبلیغ کس انداز دے نال کیتی؟ مکہ پاک دے اندر جدوں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اظہار نبوت فرمایا، اعلان نبوت فرمایا، کچھ عرصہ تک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پوشیدہ انداز دے نال تبلیغ فرماندے رہے، پوشیدہ انداز دے نال۔ پھر اک ویلا آیا تو اللہ رب العالمین نے فرمایا، سوہنیا ذرا کھلے عام تبلیغ کرو، ذرا سرعام تبلیغ کرو۔ تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ شہر توں باہر نکل کے، منڈیاں لگدیاں سن، عکاظ دی منڈی لگدی سی، دیگر منڈیاں لگدیاں سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں منڈیاں وچ تشریف لے جاندے سن۔ مختلف ممالک وچوں، مختلف علاقیاں وچوں تجارتی قافلے آئے ہوندے سن تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کلے کلے بندے نوں بلا کے کہندے سن، إني رسول الله، قولوا لا إله إلا الله۔ کہہ دیو، اللہ اک اے، اس توں علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ تفلحوا، تسی فلاح پا جاؤ گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس انداز دے نال تبلیغ کردے، اس انداز دے نال تبلیغ کردے۔ حج دے دن آنے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حاجیاں وچ تشریف لے جاندے سن۔ جا کے، اللہ تعالیٰ سانوں ساریاں نوں حج بیت اللہ دی سعادت عطا فرمائے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حج دے دناں وچ حاجیاں نوں جا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تبلیغ فرمانی۔ مکے دے جیہڑے کافر سن نا جی، اوہ بڑے پریشان ہو گئے۔ انہاں کہیا، یار، اسی بڑے بڑے جتن کر بیٹھے آں، بڑے بڑے جتن کر بیٹھے آں، پر اس محبوب دا جتھے دل کردا اے جا کے سرعام تبلیغ کردے۔ تے مزے دی گل ایہہ وے، ایہہ جیہدے اگے جا کے سوہنا سوہنا کلام پڑھدے نیں نا، جیہدے اگے جا کے ایہہ کلام پڑھدے نیں نا، بس انہاں دی زبان وچوں اوہ جملے نکلدے جاندے نیں تے سنن والا اوتھے ہی کہندا اے، باقی گلاں بعد وچ، پہلاں غلام بناؤ۔ اللہ۔ باقی گلاں بعد وچ، پہلے سانوں اپنا غلام بناؤ۔ مورخین نے بڑی دلچسپ بات لکھی، کتب سیر والیاں نے۔ کہندے نیں، مکہ شہر دے اندر کعبہ شریف دے قریب قریش مکہ اکٹھے ہو کے سارے بیٹھے تے بہہ کے پتہ کی کردے پئے نیں؟ سارے کافر اکٹھے ہو کے نا بیٹھے نیں تے آہندے نیں، یارو گل سنو، اساں بڑے بڑے سیانے بندے ٹورے نیں محمد بن عبداللہ ول صلی اللہ علیہ وآلہ وسلم و رضی اللہ عنہ، لیکن جیہڑا بندہ وی اوہدے ول گیا نا، جیہڑا بندہ وی گیا، اوہ ساڈے ہتھوں پکا ہی گیا۔ جیہڑا ساڈے ولوں گیا اے، او بولو ذرا، جیہڑا ساڈے ولوں گیا اے، پکا ہی گیا اے۔ سوچو ایہدے بارے چ، کوئی مشورہ دیو، کی کرنا چاہیدا۔ کوئی مشورہ دیو۔ تسی ساریاں نوں اکٹھیاں کیتا اے۔ سارے جناب انج سر سٹ کے بیٹھے، بھئی کیہڑا مشورہ دئیے؟ اک آکھن لگا، یار بڑے بڑے سیانے وی گھلے نیں تے بڑے بڑے جنے وی گھلے نیں۔ عمر بن خطاب ورگے بندے نوں بھیجیا سی کہ جا، جا کے سر لے آ، اوہ وی جا کے اوہدا ہی بن گیا۔ کریے تے کریے کی؟ سمجھ نہیں آ رہی۔ گرامی قدر حضرات، جدوں سارے کافر ایہہ گلاں کر کر کے تھک گئے نا، انہاں کافراں وچوں اک کافر بولیا جیہڑا انہاں چوں کجھ وڈی عمر دا سی، اوہدا نام سی عتبہ بن ربیعہ۔ کی نام اے جی؟ بولیے ذرا، کی نام اے؟ عتبہ بن ربیعہ۔ آکھن لگا، یارو گل سنو، تسی اپنا اپنا ٹل لا بیٹھے نا؟ انہاں آکھیا، بالکل ٹل لا کے ویکھ بیٹھے۔ اوہنے آکھیا، فیر اج انج کرو، اج مینوں نہیں اجازت دیندے، اج میں نہ جاواں اوہدے نال گل کرن واسطے۔ اج مینوں تھوڑی جیہی اجازت دیو، موقع دیو، اج میں جا کے گل کرنا۔ انہاں کہیا، کی کریں گا؟ انہاں کہیا، پر اک میری شرط اے۔ انہاں کہیا، کی؟ انہاں کہیا، میں جاواں گا سہی اوہدے نال گل کرن واسطے، پر میرے نال پہلے مک لوو۔ انہاں کہیا، کی؟ انہاں کہیا، میرا جو دل کرے گا میں اوہ کر کے آؤنا جی۔ اوہنوں قائل کرن واسطے جے مینوں پیسے دینے پئے تے تہانوں کوئی اعتراض نہیں؟ ابو لہب بولیا، اوہنے کہیا، توں پیسیاں دی گل کرن ڈیا، اسی سارے خزانے لیا کے تیرے اگے سٹ دیاں گے، توں جے پیسیاں تے گل مکدی ہوئی تے مکا آویں۔ پیسیاں تے گل مکدی تے پیسیاں the tension نہ لئیں، توں دے آئیں۔ انہاں آکھیا، تے جے سونے دی گل بنی؟ اوہنے کہیا، جنا سونا آکھیں گا، اسی ڈھیر لا دیاں گے۔ چاندی تے گل مکے، سونے تینوں یار کھلی چھٹی، جو مرضی کریں۔ آہندا، لو فیر ویکھو، میں ہنے گیا تے ہنے آیا۔ تساں اپنے والا ٹل لا لیا نا، پر تہاڈے کولوں معاملہ صحیح نہیں ہویا۔ ایہہ ویکھو، ایہہ ہنے میں گیا تے ہنے آیا۔ میرا ایمان کہندا اے، مشیت ربانی نے مسکرا کے فرمایا، اک واری آ تے سہی نا، توں آ جا۔ ہائے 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 ہائے۔ اک واری سبحان اللہ آکھو جنہاں نوں زبانی آکھنی آندی اے۔ عتبہ بن ربیعہ مکے دے کافراں دے نال مشورہ کر کے، گل بات کر کے، ساری گل فائنل کر کے آہندا، لو بھئی میں چلیا واں۔ آکھن لگے، ٹھیک اے یار، چلا جا۔ عتبہ بن ربیعہ چلدیاں ہویاں کافراں دے کولوں اٹھ کے چلدا جا رہیا اے۔ تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ وی کعبہ شریف دے کول بیٹھے ہوئے سن۔ عتبہ بن ربیعہ چلدیاں چلدیاں میرے کریم آقا دے کول آ کے بہہ گیا تے قریب آ کے بہہ کے تے میرے نبی نوں ویکھ کے جیہڑا پہلا جملہ بولیا، بول کے آکھن لگا، اے میرے چچا زاد، بلا شک و شبہ میں ایہہ گل مننا واں، جویں دا تیرا خاندان اچی شان والا اے، پوری کائنات وچ ایڈی اچی شان والا خاندان ہے ہی کوئی نہیں۔ ہائے ہائے۔ آکھن لگا، اے بھتیجے، پوری کائنات دے اندر جڈی شان والا خاندان تیرا اے، ایڈا اچی شان والا خاندان کسے دا نہیں۔ پر گل سن، توں قوم نوں جس موڑ تے لیا کے کھڑیا کر چھڑیا اے نا، انج کسے وی قوم دے کسے بندے نے اپنی قوم نوں اس مقام تے لیا کے کھڑا نہیں کیتا۔ اے محمد، گل سن لوو، اگر ایہہ سارے کم تسی صرف دولت حاصل کرنے واسطے کر رہے ہو تے جناب سانوں دسو، جنی آکھو گے اسی تہانوں دولت دے دیاں گے۔ اگر ایہہ سارا کم، ایہہ لوکاں نوں تسی مل مل کے جیہڑا اپنے ول دعوت دیندے ہو، اگر ایہہ سارا کم کرنے دی وجہ صرف ایہہ وے کہ تہانوں سونا چاہیدا اے تے جناب سانوں دسو، اسی تہانوں سونا وی دے دینے آں، چاندی وی دے دینے آں۔ اگر تسی بادشاہت چاہندے ہو تے اسی تہانوں اپنے علاقے دا بادشاہ وی بنا دینے آں۔ اگر تسی کسے عرب خاندان دے اندر، کسے اچے خاندان چ شادی کرنا چاہندے ہو تے اسی تہاڈی شادی وی کرا دینے آں۔ پر گل سنو، ایہہ جیہڑے کم کردے پئے ہو، انہاں کماں توں باز آ جاؤ۔ جدوں عتبہ بن ربیعہ ایہہ ساریاں گلاں کر کے چپ کر گیا نا، میرے کریم نبی نے انج ویکھیا، ویکھ کے فرمایا، کوئی ہور گل کرنی آ تے او وی کر لے۔ اگر کوئی ہور گل کرنی آ تے او وی کر لے۔ ہے ای کوئی گل؟ آہندا، نہیں۔ میرے آقا نے فرمایا، جنیاں کرنیاں سن گلاں کر لئیاں نیں؟ آہندا، جی بالکل، جنیاں گلاں میں کرنیاں سن میں کر چکیا واں۔ میرے آقا نے فرمایا، جے توں ہن کوئی گل نہیں کرنی تے فیر میں کراں؟ ہن میرے نبی دی گل ویکھا، جیہڑے میرے نبی نے گل کیتی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا، جے توں گل نہیں کرنی تے فیر میں گل کراں؟ آہندا، جی کرو۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سن۔ آقا نے پڑھیا، فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، حم۔ تنزیل من الرحمن الرحیم، کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون۔ ایتھے ہتھ چک کے آکھو ذرا سبحان اللہ۔ جدوں میرے کریم نبی نے قرآن پڑھیا اے نا، ہن میرے ول ویکھنا، سرکار نے جدوں ایہہ قرآن دی آیات پڑھیاں، عتبہ بن ربیعہ نے انج ہتھ رکھیا اپنے دل تے، دل دل تے ہتھ رکھ کے انج سرکار ول ہتھ کر کے آہندا اے، بس کرو، بس کرو، اس توں اگے نہ پڑھیا جے، کدھرے ایسا نہ ہووے میرا کلیجہ پھٹ نہ جائے۔ کدھرے ایسا نہ ہووے، کدھرے میرا کلیجہ نہ پھٹ جائے۔ بس کرو، ایہہ نہیں بڑا اے، بس کرو، ایہہ نہیں بڑا اے۔ تے بول کے کی آکھن لگا؟ آکھن لگا، جناب بس کرو، میں اگلی گل نہیں کردا، بس کرو، اس توں اگے نہ پڑھیا جے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے عتبہ، جو میں پڑھیا اے توں سن لیا اے نا؟ آہندا، جی بالکل میں سن لیا اے۔ تے میرے نبی نے فرمایا، گل سن، جو میں پڑھنا سی پڑھ دتا اے، جو میں بیان کرنا سی کر دتا اے، جو میں تبلیغ کرنی سی کر چھڈی اے۔ فرمایا، توں جو سننا سی سن لیا اے، ایہہ میں ایہہ سلسلہ کردا ای رہنا اے۔ جا ٹر جا، جو ہوندا ای کر لے، میں تبلیغ توں بعد نہیں ہویا سکدا۔ فرمایا، تیرے توں جو ہوندا توں کر لے۔ نہ، بہن دیو، بہن دیو، بہن دیو جی، بہن دیو، کوئی گل نہیں، بہن دیو ایہناں نوں، بہن دیو، مہربانی۔ اک واری سبحان اللہ آکھیے ذرا پیار دے نال۔ آکھن لگا، بس کرو، اس توں اگے نہ بولو۔ میرے آقا نے فرمایا، میں جو بیان کرنا سی کر دتا اے، تیرے توں جو ہوندا اے توں کر لے، میں تبلیغ کردے ای رہنا اے۔ میں علماء نوں عرض کراں گا اک جملہ۔ ایہہ جیہڑا جس مصلے تے اسی بہنے آں نا جی، ایہہ مصلیٰ رسول اے۔ اسی مصلیٰ رسول دے وارث آں جی، اسی مصلیٰ رسول دے وارث۔ تے جے اسی اوہ کم کرنے نیں جیہڑے کم مصطفیٰ کریم علیہ السلام نے کیتے نیں۔ بعض دفعہ کوئی انتظامیہ دا بندہ کوئی سخت جملہ بولدا، اسی آہنے، چھڈو یار، اساں اپنے بالاں نوں مولوی بنانا ای نہیں۔ ساڈے کئی خطیباں توں سنیا، او چھڈو جی، لوک تے بڑیاں زیادتیاں کردے نیں۔ میں کہیا، اس مصلے تے بیٹھے نیں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، تے لوکاں نے میرے مصطفیٰ کریم نوں کڈے کڈے سخت جملے بولے نیں، لیکن کیا ایہدے باوجود میرے نبی نے کہیا میں تبلیغ نہیں کرنی؟ میرے نبی نے فرمایا، جو میں کرنا سی کر دتا، جا جو ہوندا ای کر، میں کردے ای رہنا۔ جا جو ہوندا ای کردا رہ، میں تبلیغ کردے رہنا۔ لو جی، عتبہ بن ربیعہ نبی پاک دی زبان چوں جملے سن کے نا، تے روایت چ آندا جی، ایہہ پہلاں تے بڑے بھار نال آیا سی نا جی، تے ٹہکے نال آیا سی۔ جدوں میرے نبی دی زبان چوں قرآن سنیا، آپ دا فرمان سنیا نا، تے پتہ کیویں اٹھیا؟ انج گوڈیاں تے بھار پا کے نا، بڑا اوکھا جیہا ہو کے انج کر کے اٹھیا، اوکھا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ چ آیا سی تے آکڑ خاں بن کے، پر جدوں میرے نبی نے قرآن سنایا تے فیر ہلن جوگا وی نہیں سی رہیا۔ ہاں، جدوں سرکار کولوں قرآن سنیا تے بڑا گوڈیاں تے بھار پا کے نا، تے اٹھ کے نا، تے ڈھلا ڈھلا مٹھا مٹھا ہو کے جدوں واپس مڑیا نا، اگے بیٹھے سن سارے کافر۔ انہاں جدوں انج ویکھیا نا عتبہ نوں آؤندیاں، اک وچوں بول کے آہندا وی لو بھئی گل سنو۔ ہن اگلی گل نہیں میں کردا، پر گل ایہہ وے، ایہہ عتبہ جیہڑے منہ نال گیا سی نا، ایہدا اوہ منہ لگدا نہیں جے واپسی والا۔ ایہہ جیہڑا منہ لے کے گیا سی نا، اوہ منہ لے کے، او بولو سہی، اوہ جیہڑا منہ لے کے گیا سی جے نا، اوہ منہ لے کے نہیں جے آیا۔ اچھا، جدوں عتبہ آیا نا تے آ کے انج جدوں بیٹھا، انہاں پچھیا، سنا۔ آہندا، مینوں ساہ تے لے لین دیو۔ اللہ۔ آہندا، کھلو جاؤ، مینوں ساہ تے لے لین دیو۔ عتبہ بہہ گیا، چار چفیرے کافر بیٹھے ہوئے نیں۔ آہندے نیں، او یار، دس تے سہی، گل کیہڑی کر کے آیا ایں؟ عتبہ بن ربیعہ نے جیہڑا جواب دتا، آہندا اے، او یارو، باقی گلاں اپنیاں اک پاسے رہ گئیاں۔ او یارو، گل سنو، میں بڑے بڑے شاعراں دے کلام سنے نیں، بڑے بڑے اعلیٰ قسم دے میں شاعراں دے کلام سنے نیں، پر قسم خدا دی، جویں دا کلام محمد مصطفیٰ پڑھیا اے، میں جگ وچ انج دا کلام سنیا ای کوئی نہیں جے۔ میں جویں دا کلام محمد مصطفیٰ دی زبان چوں سنیا جے نا، میں کائنات وچ انج دا کلام کسے کولوں سنیا ای نہیں۔ انہاں کہیا، توں کہنا کی چاہنا ایں؟ میری طرف دیکھنا، انج سر نیواں کر کے نا آہندا، بھئی، ایہدیاں گلاں توں تے مینوں وی کجھ کجھ سچا معلوم ہوندا اے۔ ہائے ہائے۔ سوہنا بولے تے بنن سپارے۔ وی تعریف کیتی، میرے آقا دا کردار ویکھو۔ ویریاں نے وی تعریف کیتی، ویریاں نے وی تعریف کیتی، میرے آقا دا کردار ویکھو۔ اچھا جی، مکے دے کافر تھک گئے، تھک ہار گئے، سر پھڑ کے بہہ گئے۔ آکھن لگے، اسی تے اپنے دلوں بڑا پڑھیا لکھیا بندہ بھیجیا سی، آہندے ساں یار ایہہ بڑا سمجھدار بندہ اے۔ اوئے کدھرے توں وی تے اوہدیاں زلفاں دا قیدی تے نہیں بن کے آ گیا؟ اوہنے آکھیا، نہیں، میں قیدی نہیں بنیا۔ بہرحال گل ایہہ وے، مینوں وی وچوں وچوں نا سچا محسوس ہوندا جے، مینوں وی سچا سچا ہی محسوس ہوندا۔ مکے دے کافر کہن لگے، دسو فیر کریے کی؟ دسو کجھ، سانوں کوئی مشورہ دیو۔ اک وچوں بولیا، آہندا، او گل سنو اوئے، اسی اپنے شہر والے بندیاں نوں تے ڈک لاں گے۔ محلے چ جیہڑے بندے رہندے ہن، بندہ جا کے کوئی سنگی نپ ہی لیندا نا، چھڈ یار، توں کیہڑے دھیانے لگا ایں؟ آ فلانے نوں ہی ووٹ دینے نیں۔ یار دوستاں نوں بندہ جا کے، محلے والیاں نوں، پنڈ والیاں نوں بندہ نپ گھٹ ہی لیندا نا۔ اک وچوں بول کے آہندا، اوئے پنڈ والیاں نوں، اپنے شہر والیاں نوں، محلے والیاں نوں تے ڈک لاں گے، پر ایہہ دسو جیہڑے لوک بنیوں آ کے ایہدا کلمہ پڑھ جاندے نیں، انہاں نوں کون ڈکے گا؟ ایہدی جیہڑا بندہ تبلیغ باہروں آ کے سندا اے، ایہدا ہی ہو جاندا۔ دسو ایہدا کی علاج کریے؟ اک وچوں کافر بولیا، آہندا، ایہدا علاج میرے کول اے۔ کی؟ آکھن لگا، ایہدا علاج میرے کول اے وے، اسی انج کرنے آں، اپنے کجھ نوجوان منڈے اپنے شہر توں باہر جنے وی رستے جیہڑے شہر ول آندے نیں، ہر شہر دے رستے تے دو دو بندے اسی کھڑے کر دینے آں۔ جیہڑا بندہ کسے باہر دے علاقے توں مکے شہر ول آئے گا، او پہلاں اوہنوں بندے نوں اوتھے ہی ڈکے گا تے ڈک کے اوہنوں آکھے گا، یار گل سن، مکے وچ توں جس ارادے دے نال وی آئے ایں، پر اک گل یاد رکھیں، مکے دے اندر معاذ اللہ اک جادوگر رہندا اے، جیہدا نام اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یاد رکھیں، ہور جو مرضی کر لئیں، پر اس محمد دے نیڑے نہ جائیں، اس محمد دا جا کے کلام نہ سنیں، اس محمد دے متھے نہ لگیں۔ چلو جیہڑا بندہ باہروں آئے گا، ساڈے بندے باہر ہی اس بندے نوں ڈک چھڈن گے تے آکھن گے، یارا، اس بندے نال ملاقات نہ کریں، اس بندے دے متھے نہ لگیں، اس بندے دی گل نہ سنیں۔ آکھن لگا، جیہڑا وی بندہ آئے گا، اسی اوہنوں ایہی آکھاں گے کہ اس بندے دی گل نہ سنیں، جے ایہدی گل سنی تے تیرے تے جادو چل جائے گا۔ گرامی قدر حضرات، انہاں بندے شہر توں باہر مرکزی چوکاں دے وچ کھڑے کر دتے۔ جیہڑے وی رستے باہروں آ رہے سن، ہر رستے تے دو دو بندے کھڑے کر دتے۔ باہروں جیہڑا بندہ وی آندا اے، اوہنوں اوتھے ہی روک لیندے نیں۔ روک کے آہندے نیں، یارا، جیہڑے وی کم آیا ایں، اک گل یاد رکھیں، مکے وچ اپنا کم کر، پر محمد دی گل نہ سنیں، نہیں تے تیرے تے جادو چل جائے گا۔ انہاں ایہی طریقہ کار اختیار کر لیا۔ اک دن گزریا، دو دن گزرے، تن دن گزرے۔ گرامی قدر حضرات، علماء نے لکھیا، کہندے نیں یمن دا علاقہ، یمن دے علاقے وچوں اک بندہ قبیلہ دوس دا رہنے والا، سفر کردیاں کردیاں تجارت دی غرض دے نال جدوں او بندہ مکہ شہر دے باہر والے چوک تے جدوں پہنچیا اے، ادھر مکی بندے باہر کھڑے ہوئے سن۔ انہاں نے پچھیا، کتھوں آیا ایں؟ آکھن لگا، میں یمن دے علاقے وچوں آیا۔ دس تیرا قبیلہ کیہڑا اے؟ آکھن لگا، میرا قبیلہ دوس اے۔ آکھن لگے، لین کی آیا ایں؟ او بندہ آکھن لگا، میں تجارت واسطے آیا واں۔ ایہہ مکی بندے بولے، انہاں نے آکھیا، او یارا گل سن، توں جیہڑے وی علاقے وچوں آیا ایں، آیا توں تجارت دی غرض نال ایں، پر اک گل یاد رکھیں، نہیں، ساڈے مکے اندر اک بندہ ایسا وے جنے پیو نوں پتر توں جدا کر چھڈیا اے، پتر نوں پیو توں جدا کر چھڈیا اے، ماں نوں بیٹی توں جدا کر چھڈیا اے، بیٹی نوں ماں توں جدا کر چھڈیا اے، بھراواں بھراواں وچ جدائیاں پوا چھڈیاں نیں۔ اوہدا ناں اے محمد۔ او یاد رکھیں، اوہدے متھے نہ لگیں، اوہدی گل نہ سنیں۔ او بندہ حیران ہو کے آکھن لگا، یارو کمال ہو گئی، اج تک انج دی گل نہیں سنی۔ تسی آہندے ہو اوہدے متھے نہیں لگنا، ایہہ وجہ کی اے، کیوں نہ متھے لگاں؟ مکے دے کافر بول کے آہندے نیں، وجہ ایہہ وے، جیہڑا بندہ اے اوہدے متھے لگدا اے، اوہدے نال جیہڑا گل کردا اے، اوہدی زبان ایڈی کو مٹھی اے، جیہڑا اوہدی گل سن لیندا اے، اس بندے تے جادو چل جاندا اے۔ کی چل جاندا؟ جادو چل جاندا۔ علامہ اصفہانی رحمۃ اللہ علیہ نے دلائل النبوت، دیگر محدثین نے بھی اس بات نوں لکھیا۔ اوہنے کہیا بھئی اوہدے متھے نہ لگنا، نہیں تے جادو چل جائے۔ اوہنے آکھیا، واقعی؟ اوہنے کہیا، ہاں ہاں۔ اوئے اوہنے تے کئی گھراں دے وچ لڑائیاں پوا دتیاں، معاذ اللہ، استغفر اللہ۔ بالکل اوہدے نیڑے وی نہ جائیں، اوہدی گل ہی نہ سنیں، نہیں تے تیرے تے وی جادو چل جانا۔ اوہنے آکھیا، پہلاں باقی گلاں بعد وچ، پہلاں مینوں دسو بازار نوں رستہ کیہڑا جاندا؟ اوہناں آکھیا، ایہہ گلا سدھا جاندا۔ اوہ سدھا بازار چ آیا، بازار چ روں والی دکان توں اوہنے تھوڑا جیہا روں لیا تے روں دے اوہ جیہڑا پڑا سی نا، اوہنوں تھوڑا تھوڑا کر کے تھوڑا جیہا ایس کن چ پا لیا تے تھوڑا جیہا ایس کن چ۔ دکاندار آہندا، ایہہ کی کیتا ای؟ آہندا، سنیا ایتھے مکے چ کوئی جادوگر اے تے میں روں اپنے کن چ پا لیا، سنیا بھئی جیہڑا اوہدی گل سنے تے اوہدے تے جادو چل جاندا اے، تے میں روں اس واسطے پایا، نہ میں اوہدی گل سناں گا، نہ میرے تے جادو چلے گا۔ نہ میں اوہدی گل سناں گا تے نہ میرے تے جادو چلے گا۔ مشیت ربانی نے کہیا، توں اک واری آ تے سہی سامنے اوہدے، اسی تینوں اج محبوب دی گل سنانی نہیں، توں آ تے سہی سامنے۔ لو جی، ایہہ مکے دی گلی چ ٹردیاں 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 نا، ایہہ تجارت ڈردیاں ڈردیاں نا، گلیاں چ پھردا تجارت کر لئی اس۔ آکھن لگا، چلو تجارت تے ہن کر لئی، تے ہن انج کرنا واں، میں جاندی واری کعبے دا طواف کر لواں۔ یا اللہ، جنہاں سبحان اللہ کیتی، ایسے سال ایہہ وی جان مدینے تے مکے شریف تے ایہہ جا کے طواف کعبہ کرن۔ اللہ۔ آہندا، میں ذرا طواف کعبہ کراں۔ ایہہ جناب جدوں حرم شریف وچ داخل ہویا نا، حرم شریف دے وچ داخل ہویا تے روایت چ آوندا، میرے کریم آقا علیہ السلام حرم کعبہ دے وچ کھڑے ہو کے آقا نماز پڑھدے سن۔ اللہ۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صحن کعبہ دے وچ کھڑیاں ہو کے میرے آقا نماز پڑھ رہے سن۔ اس بندے دا نام سی طفیل بن عمرو، قبیلہ دوس دا رہنے والا۔ انج چکر لاندیاں لاندیاں جدوں اس جگہ تے آیا ہے جتھے تیرے تے میرے نبی نماز پڑھ رہے سن۔ طفیل بن عمرو کہندے نیں، آہندے نیں، جدوں میں چکر لاندا لاندا آیا، آہندے نیں، میرے کناں دے اندر کسے دی بڑی مٹھی مٹھی آواز آ رہی ہے، بڑے پیارے جد الفاظ پڑھے میرے کناں دے اندر آئے۔ آہندے نیں، جدوں میں چکر لاندا جا رہیا واں، مٹھی مٹھی آواز میرے کناں وچ آ رہی ہے۔ کی آواز آ رہی ہے؟ میرے آقا پڑھدے نیں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ طفیل بن عمرو کہندے نیں، جدوں میرے کناں چ آواز آئی نا، کناں چ آواز آئی، آہندے نیں، میں اوہ روئی نوں اپنے کناں وچ انج ہور دبایا۔ میں کہیا، اوئے آواز آندی پئی کدھرے اوسے بندے دی ہی نہ ہووے، ایہہ بڑی مٹھی مٹھی آواز ہے۔ ہائے ہائے۔ کہندے نیں، میں اوہ روئی نوں دبایا، انج چکر لاندا ہور تھوڑا جیہا قریب آیا نا، تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن پڑھنے دی آواز مزید جدوں ودھی نا، بلند ہوئی۔ کہندے نیں، میں جنا روئی نوں دبانا واں نا، تے آقا دی آواز اونی زیادہ میرے کناں چ آندی ہے۔ علامہ آفتاب صاحب، الفاظ نیں کہ طفیل بن عمرو کہندے نیں، میں جنا اپنے اوس کن چ پائے ہوئے روئی نوں دباندا ساں نا، اس واسطے کہ مینوں ایہناں دی آواز نہ سنائی دیوے۔ آہندے نیں، میں چاہندا ساں کہ آواز سنائی نہ دیوے، پر اللہ نے مصطفیٰ دی آواز مینوں سنا ای دتی۔ اللہ مینوں سنائی جا رہیا۔ طفیل بن عمرو دوسی کہندے نیں، آہندے نیں، جدوں میں قرآن سنیا، مٹھی مٹھی جدوں آواز آئی اے، آہندے نیں، میں اپنے آپ نوں مخاطب کر کے آکھیا، میں کہیا، طفیل، کمال ہو گئی، لوکاں دے آکھے لگ کے توں کناں وچ روں پا لیا اے، ایڈا ڈر ڈر کے پھرن ڈیا ایں، ایڈے ڈرن دی ضرورت کیہڑی اے؟ چنگا بھلا پڑھیا لکھیا بندہ ایں، توں شاعر وی ایں، شاعراں دے قصیدے سمجھدا وی ایں، شاعراں دے کلام سمجھنے والا وی ایں۔ او یار، ایڈے ڈرن والی گل کیہڑی اے؟ اپنے کناں چوں روں کڈھ دے تے اوہدے نیڑے جا ہاں تے جا کے کول بہہ کے اک واری اوہدا کلام سن تے سہی۔ جے کلام چنگا ہویا تے من لئیں، جے نہ چنگا ہویا تے چھڈ دئیں۔ کہندے نیں، میں چلدیاں چلدیاں جدوں سرکار دے بالکل قریب آیا ہاں، آہندے نیں، پہلے تے میں صرف آواز سنی سی، جدوں قریب آ کے میں چہرہ ویکھیا اے تے دل وچوں آواز اٹھی، اوئے طفیل، ایہدی تے آواز وی سوہنی سی، چہرہ اوہدے توں وی ودھ کے سوہنا۔ آواز تے سوہنی ہے ای سی، پر چہرہ تے اوہدے توں وی سوہنا اے۔ طفیل بن عمرو۔ طفیل بن عمرو دوسی کہندے نیں، آہندے نیں، میرے دل وچوں آواز اٹھی، او طفیل، آواز تے سوہنی سی، پر صورت اوہدے توں وی ودھ کے سوہنی اے۔ آہندے نیں، میں قریب بہہ گیا۔ جدوں کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں نماز پڑھ لئی، کہندے نیں، سرکار نماز پڑھ کے آقا ٹر پئے۔ آہندے نیں، اگے اگے سرکار ٹر پئے، پچھے پچھے میں ٹر پیا۔ کہندے نیں، اگے اگے سرکار جا رہے نیں، پچھے پچھے میں چلدا جا رہیا۔ آہندے نیں، چلدیاں چلدیاں میں ویکھیا نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اک دروازے تے جدوں پہنچے نیں نا، آہندا جدوں سرکار جا کے دروازے تے کھڑے ہوئے تے میں وی جا کے پچھے کھڑا ہو گیا۔ میرے نبی نے انج ویکھیا میرے ولوں تے ویکھ کے کہندے نیں، کی گل اے؟ کون اے؟ کتھوں آیا ایں؟ طفیل بن عمرو دوسی آہندے نیں، میں کہیا، جناب، ایہہ تے دسو، جدوں تسی کسے بندے نوں کلمہ پڑھاندے ہو تے کردے کی ہو؟ دسو، جدوں کسے نوں کلمہ پڑھاندے ہو تے کردے کی ہو؟ نالے دوجی گل ایہہ وے، ایہہ دسو، تسی کی لے کے آئے ہو؟ کس چیز دی تبلیغ کردے ہو؟ میرے آقا نے فرمایا، سن، میں اللہ دا قرآن لے کے آیا واں، میں لوکاں نوں اوہدے ول دعوت دے رہیا واں، میں جنت دی بشارت دین واسطے آیا، جہنم توں ڈر سنان واسطے آیا واں۔ آقا کریم علیہ السلام نے فرمایا، میں اللہ دا کلام لے کے آیا، میں قرآن لے کے آیا واں۔ طفیل بن عمرو کہندے نیں، جدوں میں سرکار دے جملے سنے تے میں آکھیا، جناب، انج کرو نا، جیہڑا کلام تسی لے کے آئے ہو، ذرا مینوں وی تے سناؤ نا، اوہ کلام کیہڑا اے؟ فیصل آباد دی سرزمین چ رہن والے آقا کریم دے غیرت مند غلامو، اج ایہہ 1450 سال بعد تہاڈے فیصل آباد شہر دے عظیم قاری قرآن، قاری کرامت علی نعیمی رحمت اللہ علیہ جدوں قرآن پڑھدے سن، اک عجیب وجدانی کیفیت طاری ہو جاندی سی۔ لاہور دی سرزمین تے رہنے والے حضرت قاری سید صداقت علی شاہ صاحب قرآن پڑھن دی عجیب کیفیت طاری ہو جاندی اے۔ او یارا، قاری فقیر محمد مسعودی صاحب قرآن پڑھدے سن، عجیب کیفیت طاری ہو جاندی۔ میں کہیا یارا، 1450 سال بعد اگر اج کوئی مصطفیٰ دا غلام قرآن پڑھے تے بندہ آہندا یار مزہ ای آ گیا اے، ایہہ ٹھنڈ ای پے گئی اے۔ پر یار ذرا اندازہ تے کر، جدوں صاحب قرآن نے خود قرآن پڑھیا ہوئے گا، جدوں میرے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود قرآن دی تلاوت کیتی ہوئے گی۔ میرے آقا نے فرمایا، طفیل۔ جی آقا۔ فرمایا، سن جیہڑا کلام میں لے کے آیا۔ جناب سناؤ۔ میرے نبی نے اللہ دا قرآن پڑھیا۔ آقا نے فرمایا، یاسین۔ والقرآن الحکیم، انک لمن المرسلین، علی صراط مستقیم، تنزیل العزیز الرحیم۔ میرے مصطفیٰ دی زبان چوں جدوں طفیل بن عمرو نے قرآن سنیا نا، ہائے ہائے۔ ویکھ کے یقیناً آہندے ہونے، سوہنیا، صورت وی سوہنی، آواز وی سوہنی، مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈھول دیاں۔ بس چند منٹاں توں بعد، چند منٹاں توں بعد پاکستان دی عظیم شخصیت، نعت خواناں دے اندر بڑا اچھا نام کمانے والی شخصیت۔ میں اس بندے دی قدر اس وجہ توں کرنا کہ ایہنے مصطفیٰ کریم دی سنت داڑھی مبارک پوری اپنے چہرے تے سجائی۔ جی، سرکار علیہ الصلوٰۃ والسلام دی نعت شریف پڑھدا اے بندہ تے کھب کے پڑھدا اے۔ ہاں، حقیقت بات، حقیقت، کھب کے پڑھدا اے تے ڈب کے پڑھدا اے۔ تے مینوں اک دو دوست نے وی دسیا، اوہناں کہیا جی اسی اوہناں دے نال سفر وی کیتا اے تے الحمدللہ نماز وی پڑھن والا بندہ۔ نہیں تے الا ماشاءاللہ ہی کم، حقیقت گل اے، الا ماشاءاللہ۔ بڑی سوہنی آواز، سوہنا لہجہ، سوہنا ترنم، صورت وی سوہنی تے زبان وی سوہنی۔ تے سوہنی کیوں نہ ہووے جدوں سوہنے نبی نوں منن والے جوان۔ تسی سبحان اللہ اچی آواز نال نہ آکھیا جے، میں تے 90 نیکیاں لبھ۔ مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈھول دیاں۔ بولو ذرا، مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈھول دیاں، کناں دے وچ رہندیاں نیں رس گھول دیاں۔ مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈھول دیاں، مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈھول دیاں، کناں دے وچ رہندیاں نیں رس گھول دیاں۔ طفیل بن عمرو کہندے نیں، میں عرض کیتی، سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سرکار ایہہ فرماؤ، جدوں تسی کسے نوں کلمہ پڑھاندے ہو تے اودوں کی کردے ہو؟ میرے کریم آقا علیہ السلام فرمایا، توں کہنا کی چاہنا؟ عرض کیتی، حضور میں وی کلمہ پڑھنا چاہنا۔ حضور میں کلمہ پڑھنا چاہنا۔ آقا کریم علیہ السلام نے کلمہ پڑھایا۔ ہن اگلی گل سنیا جے ذرا۔ فرماندے نیں، جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کلمہ پڑھایا نا، تے میری طرف دیکھنا ذرا، کلمہ پڑھ کے نا جی، تے انج سرکار دے رخ منور ول ویکھدے پئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، کی دیکھ رہے ہو؟ عرض کیتی، آقا، صورت ویکھ رہیا۔ تے جے تہاڈا ذوق ہووے تے میں عارفاں دے سلطان دی زبان وچ نہ عرض کر دیاں۔ حضرت سخی سلطان محمد باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ ایہدا نقش۔ ویسے میں قبلہ پیر صاحب عموماً ایہہ جملہ کہنا ہونا کہ سلطان صاحب نے یقیناً ایہہ شعر اس مقام نوں ہی ویکھ کے لکھیا اے۔ ہاں، اس مقام نوں ہی ویکھ کے لکھیا اے۔ داڑھی مناں تے بھنگڑے پوان والا تے بیبیاں دے ڈانس کران والا پیر۔ تے اوہ جدوں ایہہ شعر پڑھیا جاندا تے اوہ سمجھدا شاید کہ ایہہ میری ہی تعریف کیتی جا رہی اے۔ حقیقت بات جے نہیں، ایہدا کوئی تعلق نہیں جے ایہدے نال۔ میرا تے وجدان کہندا اے سلطان صاحب نے ایہہ شعر اس مقام تے لکھیا، اس مقام۔ صحابی جدوں بن گیا طفیل بن عمرو، عرض کردے نیں، سیدی یا رسول اللہ، سوہنیا ہن تے دل کردا اے، ایہہ تن میرا چشمہ ہووے، تے میں مرشد ویکھنا رجاں۔ لوں لوں تے مڈ ایہہ لکھ لکھ چشمہ، لوں لوں تے، لوں لوں تے مڈ ایہہ لکھ لکھ چشمہ، ہک کھولاں ہک کجاں۔ اتنا ڈٹیا مینوں صبر نہ آوے، تے میں ہور کدے ول بھجاں۔ مرشد دا دیدار ہے باہو جی، مرشد دا دیدار ہے باہو۔ جیہڑا جیہڑا مرشد دا عاشق ہووے، ہتھ چک کے آکھے ذرا، مرشد دا دیدار ہے باہو جی، مرشد دا دیدار ہے باہو، مرشد دا دیدار ہے باہو جی، مرشد دا دیدار ہے باہو۔ ایہہ مینوں لکھ کروڑاں حجاں۔ عرض کردے نیں، سیدی یا رسول اللہ، سیدی یا رسول اللہ، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سرکار، میرا دل ایہہ کردا اے تہاڈا رخ منور ویکھاں۔ میرے کریم نبی نے فرمایا، غلاما، جنا دل کردا ای ویکھی جا، ویکھدا رہو۔ اک دن عرض کردے نیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سوہنیا، میں ہن اپنے علاقے جانا چاہنا، تے میرا دل کردا جیویں تہاڈا غلام میں بنیا واں، میرے علاقے والے وی تہاڈے غلام بن جان۔ جیہڑا بندہ کسے شیخ کامل دا مرید بن جائے، شیخ کامل دا، شیخ کامل دا مرید بن جائے، تے اوہدا ایہہ وی دل کردا، یار، میرا بھرا وی کدی انہاں دا ہی بیعت ہو جائے نا، میرا چاچا وی، میرا تایا وی انہاں دا بیعت ہو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سرکار، میں تے تہاڈا غلام بن گیا نا، تے میرا دل ہے کہ میں اپنے علاقے جاواں تے اوتھے جا کے تبلیغ کراں، تے میرے قبیلے والے وی تہاڈے غلام بنن۔ میرے آقا نے فرمایا، ٹھیک ہے غلام، جا۔ پتہ کی عرض کردے نیں؟ آقا، میرے واسطے اک دعا تے کرو۔ سرکار نے فرمایا، کی دعا کراں؟ عرض کیتی، یا رسول اللہ، میں تہاڈی بارگاہ وچ ہو کے چلیا، جملہ سنیا جے صحابی رسول دا، یا رسول اللہ، تہاڈی بارگاہ وچوں ہو کے واپس چلیاں، تے جدوں جاواں لوکاں نوں پتہ تے لگے میں مصطفیٰ کولوں ہو کے آیا، آقا کوئی نشانی دے چھوڑو، کوئی نشانی دے دیو۔ میرے کریم آقا علیہ السلام انج ہتھ اٹھایا، ہتھ اٹھا کے، اللہم اجعل لہ آیۃ، یا اللہ، ایہہ میرا غلام ہے طفیل بن عمرو، یا اللہ اینوں کوئی نشانی عطا فرما دے۔ ایہہ کیویں ہو سکدا ہے کوئی منگے مصطفیٰ کولوں تے فیر نہ ہو جائے؟ ایہہ کیویں ہو سکدا ہے؟ منگے میرے نبی کولوں تے فیر نہ ہو جائے، ایہہ ہو ہی نہیں سکدا۔ جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرتے گئے، جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرتے گئے، کسی نے مانگا نہ کر دتی، غلام ٹر پئے۔ مکے شریف توں نکلے، مکہ شہر توں سفر کردیاں کردیاں، چونکہ مکے دا علاقہ پہاڑی علاقہ سی، سفر کردیاں کردیاں جدوں اپنے علاقے دے قریب پہنچے نا، امام اصفہانی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، انج سواری دے اُتے بیٹھے سن تے جدوں ڈھلان توں انج تھلے آن لگے نا، اوہناں ویکھیا بالکل اوہناں دے ایس پیشانی دی سیہ توں تھلے اک روشنی the light گئی، نور the light. حیران ہو گئے بھئی ایہہ لائٹ کتھوں آئی اے؟ جے نظر اُتے کیتی، اُتے کوئی چیز نہیں، جے نظر اُتے کیتی تے روشنی اُتے نوں جان لگ پئی۔ ایہہ کی اے معاملہ، کی سمجھ چ نہیں آیا۔ انج جدوں ہتھ اگے کیتا نا تے پتہ لگیا، اوہو، ایہہ نور تے میری پیشانی چوں نکلدا پیا، ایہہ نور تے میرے متھے چوں نکلدا پیا۔ حضرت طفیل بن عمرو کہن لگے، کہندے نیں، یا اللہ، میں مکے شہر وچ ہو کے آیا تے تیرے نور والے نبی کول ہو کے آیا، تے جنہاں کول میں چلیا، ہن جملہ سنیا جے، یا اللہ، نور والے نبی کول ہو کے آیا تے جنہاں کول میں چلیا، اوہ بے نورے نیں سارے۔ تے جدوں اوہناں نور ویکھنا اے نا، تے اوہناں نوں چونکہ نور دی ہوش ہی نہیں، پتہ ہی نہیں بھئی نور کی اے۔ قاری آفتاب صاحب، یا اللہ، اوہناں نوں نور دا پتہ ہی نہیں۔ تے جدوں اوہناں نے ایہہ نور ویکھنا اے نا، اوہناں نے آکھنا، اس بندے نے اپنا مذہب بدلیا نا، تے ایہدی سزا ملی اے۔ تے یا اللہ مہربانی فرما، ایہہ جیہڑا نور میری پیشانی چ نا، ایہنوں کسے ہور پاسے منتقل کر دے۔ حدیث شریف وچ آؤندا اے، جدوں ایہہ جملہ بولیا نا حضرت طفیل بن عمرو نے، بس بولنے دی دیر سی، اوہ جیہڑا ہتھ وچ عصا مبارک یا اک روایت وچ کوڑے دا وی تذکرہ، اوہدے آخری سرے دے وچوں نور دی لاٹ نکلن لگ پئی۔ اللہ اکبر، سبحان اللہ۔ فرماندے نیں، سفر کردیاں جدوں میں اپنے گھر وچ پہنچیا، توجہ نال سنیا، کہندے نیں گھر آیا، آ کے اپنے باپ نوں ملیا۔ باپ کہندا، او پترا، بڑے دن لا دتے نیں۔ اپنے باپ نوں ہن تبلیغ دا انداز دیکھنا۔ ملدیاں سار کہندے، ابا، اج توں بعد تیرا میرا کوئی تعلق نہیں، بس ختم۔ کہندا، او پترا، چنگا مکیوں ہو کے آیا، آؤندے ہی پترا وگڑ گیا میرے نال، ایہہ کی؟ کہندے نیں، ابا گل سن، توں کسے ہور عقیدے تے ویں، میں کسے ہور۔ پتر دس تے سہی، تیرا عقیدہ کیہڑا اے؟ حضرت طفیل بن عمرو کہندے نیں، ابا گل سن، میں مصطفیٰ کریم دا غلام بن گیا۔ تے باپ دا جملہ سننا، باپ کہندا، پترا گل سن، جس نبی دا توں کلمہ پڑھ کے آیا تے فیر دیر کاہدی آ، مینوں وی پڑھا اوسے نبی دا کلمہ، مینوں وی اوسے نبی دا کلمہ پڑھا۔ باپ نوں کلمہ پڑھایا، کمرے چ اپنی زوجہ دے کول گیا، زوجہ نوں وی جا کے سیم ایہی جملے بولے۔ تے زوجہ وی کہن لگی، جناب، جیہڑے نبی دا تسی کلمہ پڑھ کے آئے ہو، فیر مینوں وی پڑھاؤ۔ آپ فرماندے نیں، میں اپنے باپ نوں تے اپنی بیوی نوں کلمہ پڑھا کے نا، میں کہیا چلو ایہناں نوں تے کلمہ پڑھا دتا اے، ہن ذرا باہر نکلاں۔ نالے پہلی گل ایہہ وے، تبلیغ دا پہلا حق جیہڑا نا، اوہ ہے ہی گھر والیاں توں شروع ہوندا۔ بندہ باہر لوکاں نوں تبلیغ کرن گیا ہووے تے بھئی بچیاں گھر ڈانس کردیاں ہون، ہاں جی، طریقہ کار تے نہیں نا یار۔ آپ فرماندے نیں، گھر والیاں نوں کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے فرماندے نیں، میں باہر نکلیا تے میں جنہوں آکھاں نا، اوہ میری گل ہی کوئی نہ سنے، گل ہی کوئی نہ سنے۔ فرماندے نیں، میں بڑا پریشان ہویا، یار، میری گل ہی نہیں سندے۔ کہندے نیں، میں نا دل برداشتہ ہو کے نا، میں کہیا، ایہہ جو گل نہیں سندے تے جنہاں نوں اگے سنائی سی، اک واری فیر چل اوتھے۔ کہندے نیں، میں فیر مکے چ آ گیا۔ تے مکے وچ آ کے نا، کہندے نیں، میں سرکار دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ، میں لوکاں نوں بڑا آہنا کلمہ پڑھو، قرآن سنو، لیکن اوہ میری گل ہی نہیں سندے۔ میرے مصطفیٰ نے کی فرمایا؟ آپ نے فرمایا، جیہڑے نہیں سن نا سندے، ہن جا کے سنائیں، ہن جا، ہن جو سنائیں گا سنن گے تیرے کول۔ توں جا، ہن سنا۔ طفیل بن عمرو دوسی کہندے نیں، جدوں کملی والے آقا نے مینوں اجازت دے دتی، فرمایا، جا، جا کے ہن قرآن سنا، تبلیغ کر، لوک تیری تبلیغ سنن گے، منن گے وی، قرآن سنن گے۔ فرماندے نیں، میں مکے توں سفر کردیاں جدوں میں اپنے علاقے وچ آیا، اپنے قبیلے دے اندر آیا، فرماندے نیں، اوہی لوک جنہاں نوں میں بلا بلا کے قرآن سناندا ساں تے لوک میرے آکھے لگدے نہیں سن۔ فرماندے نیں، جدوں میں سرکار کولوں ہو کے آیا، جیہڑے لوک میرے پہلے آکھے نہیں سن لگدے، تے مینوں آوازاں مار مار کے آہندے نیں، اوئے گل سن یار طفیل، او جیہڑا کلام اگے پڑھدا سیں، ہن سنا، اسی سننا چاہنے آں۔ سانوں ہن سنا۔ سنا، اسی سننا چاہنے آں۔ سیدنا طفیل بن عمرو فرماندے نیں، میں انہاں نوں بلا لیا، میں کہیا، آؤ میں سنانا۔ ہاں بھئی طفیل سنا۔ فرماندے نیں، میں لوکاں نوں بہا لیا کول، قبیلے والیاں نوں بٹھا لیا۔ میں آکھیا، سنو، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ پہلے لوک جیہڑے میرے آکھے لگدے نہیں سن، جدوں مصطفیٰ نے اجازت دتی نا، فرمایا، جا ہن جا کے کر تبلیغ۔ فرماندے نیں، جیہڑے آکھے نہیں سن لگدے، اوہ لوک آپ آوازاں مار مار کے آندے سن، او جیہڑا پہلے سناندا سیں، ہن وی سنا، اسی سننا چاہنے آں تیرے کول۔ اللہ اکبر۔ لو جی، گرامی قدر حضرات، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اس انداز دے نال تبلیغ فرمائی، اس انداز دے نال لوکاں نوں قرآن پڑھایا۔ لو جی، آخری گل سماعت کرو تے اس توں بعد شہزاد علی مدنی صاحب نوں تہاڈے سماعتاں دے حوالے کراں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ شریف دے اندر سن تے مدینہ طیبہ توں کچھ بندے مکہ شریف پہنچ گئے۔ کتھوں جناب؟ مدینہ طیبہ توں کتھے گئے؟ مکہ شریف دے اندر۔ اوئے پتر ویکھیں اوئے۔ بچ گئے ہیں؟ اچھا، اچھا۔ نہیں، میں تے بچ گیا۔ اللہ اکبر۔ سنو بھائی، فرماندے نیں، مکہ شریف دے اندر مدینہ شریف توں کچھ بندے آئے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال ملاقات کیتی۔ ایہہ حج کرن واسطے آئے سن تے میرے کریم آقا علیہ السلام نے انہاں نوں مل کے فرمایا بھئی کتھوں آئے ہو؟ ہن گل سنیا جے، کتھوں آئے ہو؟ آہندے نیں جی یثرب وچوں آئے آں۔ کتھوں جی؟ یثرب۔ اودوں یثرب ہی سی، جس دور دی میں گل کرن لگا، اودوں یثرب ہی سی۔ پر ہن شہزاد حنیف صاحب، اج کل وی کئی اوہ بڑی مزے لے لے کے اوہ نعت شریف پڑھدے نیں، اوہ شاہِ مدینہ، شاہِ مدینہ، یثرب۔ غلط ہے، علماء نے لکھیا، فرماندے نیں جیہڑا بندہ اک واری یثرب آکھے، اوہنوں چاہیدا 10 واری آکھے مدینہ، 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 مدینہ۔ ہاں، اوہنوں 10 واری کہنا چاہیدا۔ پر ایہہ میں گل اودوں دی کرن ڈیا جدوں ہے یثرب سی۔ مدینہ طیبہ تے فیر میرے نبی نے آ کے بنایا۔ ایہہ یثرب اس واسطے کہندے سن کہ بیماریاں دا گھر سی۔ ایتھے اک بخار چڑھدا سی جیہڑا بندے نوں جانوں لے جاندا سی۔ جدوں کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے، آقا کریم نے فرمایا، ساڈے آؤن توں پہلے اک بخار چڑھدا سی، فرمایا، پر اساں اس بخار نوں کنوں پھڑ کے مدینیوں کڈھ چھڈیا باہر۔ ہاں، فرمایا، اساں اوہنوں باہر کڈھ دتا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ اوہ بندے آئے، سرکار نال ملاقات کیتی۔ ملاقات کر کے نا جی سرکار دا کلمہ پڑھیا، آقا کریم دی گفتگو سنی، سرکار نے انہاں نوں قرآن سنایا۔ اوہ دل متاثر ہوئے انہاں دے تے کہندے نیں، ٹھیک ہے جناب، کلمہ پڑھاؤ۔ کلمہ پڑھ کے مدینہ طیبہ تشریف لے آئے۔ مدینہ شریف آ کے نا جی انہاں نے خفیہ خفیہ چند بندیاں نوں کلمہ شریف پڑھا لیا۔ پڑھنے توں بعد فیر اگلا سال آیا نا تے 12 بندے نال لے کے فیر مکے آ گئے۔ کنے بندے جی؟ 12 بندے لے کے فیر مکے آئے۔ تے اوہ کجھ پہلے بندے جیہڑے پہلے آئے سن، کجھ ہور بندے نال لے کے مکے شریف آئے۔ نبی پاک علیہ السلام نال ملاقات کیتی تے نبی پاک علیہ السلام دے کولوں کلمہ شریف پڑھیا، سرکار نے قرآن سنایا تے جان لگیاں پتہ کی کہندے؟ آقا، اسی تے کلمہ پڑھ چلے آں، تے کوئی انج مہربانی کرو، کوئی ساڈے نال کاری نہیں ٹور دے۔ کی کہندے نیں؟ مینوں حضور محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمۃ اللہ علیہ آپ دی اک بات یاد آئی۔ میرے والد گرامی رحمۃ اللہ علیہ جنہاں بزرگاں کول پڑھے نا، الحاج ابو داؤد محمد صادق صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، گوجرانوالے، نباض قوم۔ آپ فرماندے نیں، اسی قبلہ حاجی صاحب کول پڑھدے ساں، تو بیٹھے ساں آپ دے کول پڑھدے تے اچانک کجھ بندے آ گئے کسے پنڈ وچوں، آ کے انہاں نے سلام لئی، بیٹھے۔ تو حاجی صاحب قبلہ فرمان لگے، کیویں آئے؟ آکھن لگے، جی اسی مسجد واسطے کوئی مولوی لین آئے۔ کی آہندے؟ مولوی لین۔ حاجی صاحب، انہاں دا جملہ سن کے نا تھوڑی دیر خاموش رہے۔ خاموش رہنے توں بعد فیر انج نگاہ اٹھائی، فرمایا، اچھا بھئی، کی دسیا جے تساں؟ اے جی اسی مولوی صاحب لین واسطے۔ آپ نے فرمایا، گل سنو، چنگا مولوی تے چنگا رشتہ کدی کدی لبھدا۔ چنگا مولوی، اچھا، کدی کدی ویسے مولویاں دے ناں تے بول پیا کرو، کجھ نہیں ہوندا۔ چنگا مولوی تے چنگا رشتہ کدی کدی لبھدا۔ ہن اگلی گل سننا۔ فرماندے نے، حضور محدث اعظم رحمۃ اللہ علیہ دی بارگاہ جدوں اسی بیٹھے ساں، پڑھدے ساں، تے انہاں دی بارگاہ چ اک بندہ، اوہ کجھ چند بندے آئے، تے انہاں آ کے انج ہی عرض کیتی، جناب، اسی اک مولوی صاحب لین واسطے آئے۔ آپ نے اک لڑکے دی ڈیوٹی لائی مولوی صاحب دی، فرمایا، ادھر آ بھائی، ویکھو بھئی، اے ٹھیک ہے بندہ، داڑھی شاڑھی ایہدی ہے، ٹھیک ہے؟ انہاں کہا، جی ٹھیک ہے۔ آپ نے کی فرمایا انہاں بندیاں نوں؟ فرمایا بھئی گل سنو، اے میں تہاڈے نال گھلن لگا مولوی صاحب، اے تہاڈا کمی نہیں بنا کے بھیجن لگا، اے تہاڈا کمی نہیں، اے مسجد دا امام ہے۔ متے جا کے ایہنوں آکھو، مولوی جی، لٹریناں وی تساں ہی صاف کرنیاں نیں، تے مولوی صاحب جھاڑو وی تساں ہی مارنا ہے، اے جالے شالے وی تساں ہی لاہنے نیں۔ میں محدث اعظم دی گل سنانا، سننا کہ بڑی چس والی بات۔ فرماندے نے، اے میں تہاڈا امام بنا کے بھیجن لگا، کوئی تہاڈا چپڑاسی بنا کے نہیں بھیجن لگا۔ اچھا، او نا جی کہن لگے، ٹھیک ہے حضور، اسی بالکل دل و جان نال انہاں دی خدمت کراں گے، ہر لحاظ نال ریسپیکٹ دیاں گے۔ فرمایا، ٹھیک، سویرے تہاڈے کول بندہ پہنچ جائے۔ او جدوں ٹر گئے نا، ہن ویکھنا محدث اعظم رحمۃ اللہ علیہ دی تربیت دیکھنا کیسی۔ آپ نے اس عالم نوں جنہوں بھیجنا سی، آپ نے فرمایا بھئی گل سن، میں تینوں اوتھے کوئی چودھری لان واسطے نہیں بھیجن لگا، تینوں کوئی مسیت دا چودھری نہیں بنا کے بھیجن لگا، تینوں میں مسجد دا خادم بھیج رہیا ہاں، جا کے توں ڈیوٹی دینی ہے۔ تے آپ دے جملے سننا، آپ نے فرمایا، جے مسجد دیاں ٹوٹیاں صاف کریں گا تے اجر اللہ تینوں عطا فرمائے گا، جے لٹریناں صاف کر لیں گا تے اجر اللہ تینوں عطا فرمائے گا۔ اور جملہ سننا، فرمایا، جے لٹریناں صاف کریں گا نا، آ دل وچ جنی تیری میل ہے نا، اونی جلدی صاف ہو جائے۔ دوواں بندیاں نوں تربیت کس انداز دے نال کیتی؟ عالم نوں وی تربیت کر دتی تے انہاں مسجد والے انتظامیہ دی وی تربیت کر دتی۔ گرامی قدر حضرات، مدینے دے بندے آ کے آہندے، یا رسول اللہ، سانوں کوئی قاری دے دیو۔ تے میرے کریم نبی علیہ السلام فرمایا، اچھا، قاری چاہیدا ہے جی؟ ہن سننا بھائی عابد، میرے نبی نے قاری کس نوں بھیجیا؟ اپنے قبیلے دا سوہنا سنکھا جوان سی، خوبصورت زلفاں، خوبصورت چہرہ۔ تے روایت وچ آوندا ہے، جیہڑی پیراں وچ جتی پاندے سن نا، پیراں وچ جیہڑی جتی پاندے سن او صحابی، پورے مکے وچ ایڈی مہنگی جتی کوئی بندہ نہیں سی پاندا۔ تے جیہڑے لباس ایہہ تن کردے سن، شاندار قسم دا مہنگا ترین لباس ایہہ پاندے سن جدوں کلمہ نہیں سی پڑھیا۔ جدوں کلمہ نہیں سی پڑھیا، اودوں ایہہ کیفیت سی۔ جدوں مصطفیٰ کریم دے غلام بن گئے نا، تے کیفیت ہی بدل گئی۔ او تکبر ختم ہو گیا، غرور ختم ہو گیا، کیونکہ خدا دی قسم ہے، علم آوندا ہی اس دل دے اندر ہے جس دل وچ تکبر نہ ہووے، عاجزی ہووے۔ تے جیہدے دل وچ عاجزی ہووے گی نا، خدا دی قسم ہے، رنگ وی اوسے نوں ہی لگدے نیں۔ ہاں، رنگ وی اللہ اوسے نوں عطا فرماندا ہے۔ تے جے بندے دی گردن دے وچ 1.5 انچ موٹا سریا پیا ہووے نا، تے اوتھے فیر کجھ نہیں ہوندا، فیر اوتھے پھل شل نہیں لگدا۔ عرض کیتی، یا رسول اللہ، میرے واسطے کی حکم ہے؟ فرمایا، توں انہاں دے نال جانا۔ اس صحابی دا نام سی حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ عنہ۔ لو جی، اس صحابی نوں سرکار نے مدینے بھیجیا۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ فرماندیاں نے، اکثریت دے نال علاقے تلوار نال فتح ہوئے۔ لو جی، آخری جملہ تے اس توں بعد میں مائک چھڈنا۔ فرماندیاں نے، اکثریت دے نال علاقے کیہدے نال فتح ہوئے نے؟ تلوار دے نال۔ پر فرماندیاں نے، جیہڑا مدینہ ہے نا، مدینہ، ایہہ قرآن نال فتح ہویا۔ ہائے ہائے، اللہ۔ فرمایا اکثریت نال علاقے تلوار نال فتح ہوئے نے، پر مدینہ شہر قرآن نال فتح ہویا ہے۔ امی جان، او کیویں؟ فرمایا مصطفیٰ کریم دے غلام جدوں حضرت مصعب بن عمیر سرکار نے انہاں نوں قاری قرآن بنا کے مدینے چ بھیجیا نا، تے مدینے دے اک چوک وچ بہہ کے تے اے حضرت مصعب بن عمیر جیہڑے چند صحابی سن نا، انہاں نوں لے کے چوک وچ بہہ جاندے سن تے بہہ کے قرآن پڑھدے سن تے اس انداز نال قرآن پڑھدے سن کہ جدوں یہودی کولوں لنگھدے سن نا تے انج کن دے نال انج ہتھ لا کے نا تے انج سندے سن، اے پڑھدا کی ہے؟ پڑھدا کس انداز دے نال؟ بس قرآن سنی جاندے سن تے آ کے مصطفیٰ دا کلمہ پڑھ پڑھ کے سرکار دے غلام بنی جاندے سن۔ گرامی قدر حضرات، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، اللہ نے مصطفیٰ کریم علیہ السلام نوں عظیم شاناں دے نال نوازیا ہے۔ ایہہ ساری گل سنان توں بعد آخری میرا پیغام ایہہ وے، قرآن دے حوالے نال ہی کچھ گفتگو کیتی ہے اور سرکار علیہ الصلوٰۃ والسلام دے حوالے نال کیتا کہ میرے نبی نے تبلیغ کیتی تے قرآن سنا کے کیتی ہے۔ تے ساڈے واسطے وی حکم ہے کہ ایہہ صرف قرآن ایہہ باریاں چ رکھن واسطے نہیں آیا۔ اج کل دے منڈے نا کہ قرآن، آ جی میں پڑھنا جی، پڑھنا بالکل۔ ایہہ ویکھو میں ایہدے چ رکھیا ہے، ایہدے چ پڑھنا۔ ٹھیک ہے، جائز ہے پڑھنا، پر تے جے اوہنوں وچارے نوں، او جیہڑا قرآن پاک باری چ رکھے، اوہنوں کھولے ہی نہ، اوہنوں سیونکھ ہی کھا جائے گی۔ تے قرآن اس واسطے نہیں آیا کہ سدا باری چ ہی پیا رہے۔ اینوں کھول، اینوں پڑھ۔ خدا دی قسم ہے، جس گھر دے اندر قرآن دی تلاوت ہوندی ہووے نا، کثرت دے نال صبح شام قرآن دی تلاوت ہوندی ہووے، اس گھر وچ جنات نہیں آ سکدے۔ تے جنات پریشان نہیں کرن گے۔ اللہ تعالیٰ مصطفیٰ کریم علیہ السلام دے نقش قدم تے چلنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔